الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه
بسم اللہ الرحمن الرحیم یا ایھا النبی قل لأزواجک وبناتک یا ایھا النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي ربی اعوذ بک من ہمزات الشیاطین ربی اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب 22ویں پارے چوں تلاوت کیتی ہے سورت دا نام سورت الاحزاب اللہ تبارک و تعالی نے اپنے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اس کائنات دے اندر آخری نبی بنا کے مبعوث فرمایا بھیجا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام نے نکاح فرمائے، آپ دی ازواج مطہرات اللہ رب العالمین نے سب تو آپ دی پہلی بیوی ساڈی اما جان سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا انہاں دے بطن اطہر جو نبی علیہ السلام نو اولاد دی نعمت نال نوازیا۔ پیارے پیغمبر علیہ السلام دیاں ساریاں بیویاں دے وچوں دو بیویاں چو رب العالمین نے آپ نو اولاد دی نعمت نال نوازیا۔ اما جی خدیجہ رضی اللہ تعالی عنہا جو اللہ رب العالمین نے 4 بیٹیاں اپنے پیغمبر علیہ السلام نو عطا فرمائیاں، اور بعض روایات دے مطابق 3 بیٹے یا 2 بیٹے اما جی خدیجہ رضی اللہ عنہا چو اللہ نے عطا فرمائے، اور ایک بیٹا سیدہ ماریہ قبطیہ رضی اللہ تعالی عنہا انہاں چو رب العالمین نے مدینے دے اندر آ کے عطا فرمایا۔
سیدہ ماریا قبطیہ رضی اللہ تعالی عنہ چوں جو بیٹا رب نے دیتا ہے او دا نام سی ابراہیم علیہ السلام۔ باقی جتنی نبی علیہ السلام دی اولاد ہے بیٹے بیٹیاں اے سارے مکے دے اندر ہی پیدا ہوئے نے۔ سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ جو رب العالمین دی ذات نے اپنے پیغمبر علیہ السلام نو 4 بیٹیاں عطا فرمائیاں نے۔ کئی لوگاں نو بڑی تکلیف ہے کہ نبی دیاں 4 بیٹیاں نہیں ماندے، ایکو ہی ماندے نے کہ ایکو ہی بیٹی سی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ، اور 3 بیٹیاں دے بارے آندے نے اے پہلے خامن دے وچوں سن۔ حالانکہ انہاں دی بات قرآن دے خلاف ہے، حدیث دے خلاف ہے، نبی دی سنت دے خلاف ہے۔ اللہ دی ذات نے مکہ معظمہ دے اندر نبوت ملن تو پہلے پیارے پیغمبر علیہ السلام نے اماں جی خدیجہ رضی اللہ عنہا نال نکاح فرمایا ہے۔ اماں جی دی عمر 40 سال تے پاک پیغمبر علیہ السلام دی عمر مبارک 25 سال تھی۔ نکاح ہو گیا ہے۔ سب تو پہلی بیٹی رب العالمین نے عطا فرمائی ہے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ۔ دوسری بیٹی رب العالمین نے عطا فرمائی ہے سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ۔ تیسری بیٹی عطا فرمائی ہے سیدہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ، اور چوتھی بیٹی رب العالمین نے عطا فرمائی ہے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ۔ انہاں دی ولادت نبوت ملن تو پہلے ہی ہوئی ہے۔ جدوں پاک پیغمبر علیہ السلام دی عمر مبارک 35 سال ہے، جس سال مکے والے نے بیت اللہ نو تعمیر کیتا ہے، دوبارہ نبوت ملن تو 5 سال پہلے او سال سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی ولادت او سال ہوئی ہے۔ اور بیٹے عطا فرمائے نے رب العالمین نے مکے دے اندر 2 یا 3۔ پہلا بیٹا عطا فرمایا جدا نام آپ نے قاسم رکھیا، جدے نام تے آپ نے اپنی کنیت ابو القاسم رکھی ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ دیاں مرضیاں پاک پیغمبر علیہ السلام دا اے بیٹا بچپنے دے اندر ہی رب کول چلا گیا۔ اس مالک دیاں مرضیاں جنوں چاہے زندگی دے دے، جنوں چاہے رب العالمین اپنے کول بلا لوے۔ پاک پیغمبر علیہ السلام دا بیٹا قاسم بچپنے دے اندر ہی رب کول چلا گیا۔ رب العالمین نے پھر بیٹا دیتا ہے جدا نام آپ نے اپنے ابا جان دے نام دے اتے عبداللہ رکھیا ہے۔ بعض نے اے بیان کیتا ہے اس عبداللہ دے لقب دو طاہر طیب پاک پیغمبر علیہ السلام نے رکھے، تے بعض نے بیان کیتا ہے عبداللہ اور بیٹا سی تے طاہر طیب پاک پیغمبر علیہ السلام دا ایک تیسرا بیٹا اماں جی خدیجہ رضی اللہ عنہا چو۔ اے دی وفات بھی بچپن دے اندر ہو گئی۔ البدایہ دے اندر ابن کثیر رحمت اللہ علیہ نے بیان کیتا ہے کہ مکے دے اندر پیارے پیغمبر علیہ السلام دا بیٹا عبداللہ رضی اللہ تعالی عنہ جدو انہاں دی وفات ہو گئی تے پیارے پیغمبر علیہ السلام نے اپنے بیٹے نو ہتھاں دے اتے اٹھایا ہویا۔ پاک پیغمبر علیہ السلام نو ادو نبوت مل چکی ہے۔ نبوت ملن تو بعد رب العالمین دی ذات نے اے بیٹا دیتا ہے جدا نام آپ نے عبداللہ رکھیا ہے۔ تے پاک پیغمبر علیہ السلام دا بیٹا اللہ دیاں مرضیاں
آسمان والے رب دا پیغام آ گیا رب العالمین دے فیصلے نو کون بدلن والا اللہ دے فیصلے نو نہ کوئی فرشتہ بدل سکتا ہے نہ کوئی نبی بدل سکتا ہے نہ کوئی ولی بدل سکتا ہے رب العالمین دا فیصلہ آ گیا ہے پاک پیغمبر علیہ السلام دا بیٹا ہاتھاں دے اندر ہی اللہ نو پیارا ہو گیا ہے تے پیارے نبی علیہ السلام مکہ معظمہ دے اندر اپنے بیٹے دی میت اٹھائی ہے اما جی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا ویکھ رہیاں نے رب دے حبیب علیہ السلام اپنے بیٹے نو ہاتھاں دے اوتے اٹھایا تے مکے دے قبرستان دے اندر دفن کر کے واپس آ گئے حافظ صاحب نے البدایہ دے اندر اس بات نو نقل کیتا ہے جدو پیارے پیغمبر علیہ السلام گھر دے اندر قدم رکھے ہے اما جی خدیجہ رضی اللہ تعالی عنہا دیکھ رہی نے کہ آقا جدو کروں گئے سن بیٹے نو ہاتھاں دے اوتے اٹھا کے لے کے گئے بیٹے دی میت اپنے ہاتھاں تے چوک کے لے کے گئے تے ہن گھر دے اندر واپس آئے نے ہاتھ خالی میرے بیٹے نو دفن کر کے واپس آ گئے ماما نے نا ماما پھر اما جی خدیجہ رضی اللہ تعالی عنہا بیٹے جی جدائی دے اندر اکھاں دے وچوں آنسو بہ پڑے اکھاں دا رونا شریعت نے جائز رکھیا ہے پاک پیغمبر علیہ السلام کئی مرتبہ ایسا ہویا ہے کہ آقا دی آقا چومی آنسو بہ پڑے تے صحابان دے آقا ایک ہی ہے تے پیارے نبی علیہ السلام فرمایا کر دے اے تے میرے رب دی رحمت ہے اکھاں دا رونا شریعت نے جائز رکھیا ہے پاک پیغمبر علیہ السلام نے دیکھیا ہے کہ پیاری خدیجہ رو رہیاں نے اپنے دوپٹے نال آنسو صاف کر رہیاں نے تے پیارے پیغمبر علیہ السلام کو جبریل حاضر ہو گئے آ کے عرض کیتی اللہ دے نبی جی پیاری خدیجہ نو تسلیاں دے دے وہ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا پیاری خدیجہ بیٹے دی جدائی تے برداشت کرنی پوے گی لیکن آ میں تینوں دکھا دیواں جنت الفردوس دے اندر جنت دی حور تیرے بیٹے نو گودی چ لے کے اونوں دودھ پلا رہیاں نے اے دودھ پیندا بچہ رب دے حضور گیا ہے تے پاک پیغمبر علیہ السلام نے اما جی خدیجہ رضی اللہ تعالی عنہا نو یہ بات کہی ہے آ خدیجہ میں تینوں دکھاواں جنت الفردوس دے اندر آ ویکھ لے رب نے سارے ہی پردے ہٹا دیتے نے تیرے بیٹے نو جنت دے اندر ایک خاتون گودی چلا کے اٹھایا ہویا تے اونوں دودھ پلا رہی ہے جدوں یہ بات کہی ہے نا تے پیاری ساڈی اما جان آنسو رک گئے عرض کر دیا نے آقا نہیں میں دیکھنا اپنی آنکھاں نال واہ ماں تیرا کنا ایمان ہے پیارے پیغمبر علیہ السلام دی بات ہے ایمان انج دا ہونا چاہیے پاک پیغمبر علیہ السلام فرما رہے نے خدیجہ آ میں تینوں دکھا دیواں تے اما جی عرض کر دیاں نے آقا مینوں تہاڈی مبارک زبان دے اوتے اپنی اکھاں نال بھی زیادہ یقین ہے کہ میں ویکھ کے یقین کراں نا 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 اللہ دے پیارے پیغمبر علیہ السلام جی تہاڈی مبارک زبان تے مینوں اپنی آنکھاں تو زیادہ یقین ہے میں نہیں دیکھنا فرمایا اپنے بیٹے نو نہیں دیکھنا چاہندی آقا جے میں ویکھ کے ایمان لے آواں گی تے اپنی آنکھاں تے اعتبار ہوے گا تہاڈی مبارک زبان تے مینوں بڑا اعتبار ہے اے ایمان اینا پختہ ایمان پیارے پیغمبر علیہ السلام دا بیٹا مکے دے اندر ہی جدا ہو گیا اے ہوئی بیٹا سی کہ جس بیٹے دے بارے دے اندر پیارے پیغمبر علیہ السلام نو مکے والے تانے دیتے
ابو جال نے تانا دیتا کہ ویکھ لو محمد علیہ السلام دا کوئی بھی بیٹا زندہ نہیں رہا، نعوذ باللہ دی نسل ختم ہو جائے گی، اے دا خاندان اگے کیویں دی نسل چلے گی؟ تے رب العالمین نے فرمایا انا آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک ھو الابتر۔ سونیا انہاں دی نسل ختم ہو جائے گی، انہاں دا نام و نشان مٹ جائے گا، میں تے تینوں خیر کثیر دے دیتی ہے، تیرا تے دنیا دی اتے بھی نام رہے گا۔ سونیا ورفعنا لک ذکرک، تیرا ذکر قبر دے اندر بھی ہوئے گا، تیرا ذکر میدان حشر دے اندر بھی ہوئے گا، سونیا تیرا ذکر تے میری جنت دے اندر بھی پہنچ جائے گا۔ اس بیٹے دی ولادت دی اتے نہ تانے دیتے سن تے پیارے پیغمبر علیہ السلام نو رب نے تسلیاں دے دیتیاں تے 4 بیٹیاں دیتیاں نے رب نے۔ سب تو بڑی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، جنہ دے متعلق آپ فرمایا کرتے سن ہیا افضل و بناتی اصیبت فیا، میری پیاری بیٹی سیدہ زینب میری افضل ترین بیٹی ہے، بڑیاں فضیلتاں والی ہے، بڑیاں عظمتاں والی ہے، انہیں میری خاطر بڑے ہی دکھ سہنے۔ انہاں دا نکاح نبی علیہ السلام نے نبوت ملن تو پہلے مکے دے اندر حضرت ابو العاص رضی اللہ تعالی عنہ نال کیتا ہے، ہجے نبوت نہیں ملی، نکاح ہو گیا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام دی بیٹی اپنے خامد دے نال رہ رہی ہے، اللہ نے سونے نبی دے سر تے تاج نبوت رکھ دیتا ہے، تے پیارے پیغمبر علیہ السلام دی پیاری بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا اسلام آیا، مسلمان ہو گئی ہیں، خامد مسلمان نہیں ہویا، لیکن او دن جدو مکے والیاں نے پیارے پیغمبر علیہ السلام نو شیب ابی طالب شیب بنی ہاشم دے اندر قید کیتا ہے، پیارے نبی علیہ السلام دا اے ہوئی دماد حضرت ابو العاص رضی اللہ تعالیٰ عنہ جدو مسلمانوں نو کھان لئی کوئی چیز نہیں ملدی، آپ دا دماد رات نو اونٹاں دی اتے کھانے دیاں چیزاں لد کے غار اس گھاٹی دی طرف رات نو بھیج دیا کر دے۔ تے میرے آقا نے ایک دن فرمایا ابو العاص اسلام اجے نہیں لیندا، لیکن میرے ابو العاص دماد نے دمادی دا حق ادا کر دیتا ہے۔ وقت گزردا گیا، پیارے نبی علیہ السلام ہجرت کر کے مدینے دے اندر آ گئے، ابو العاص نہیں آئے، اے مکے دے اندر ہی نبی علیہ السلام دی بیٹی بھی مکے دے اندر سن 2 ہجری دے اندر جنگ بدر ہوئی، بدر دا مارکا ہویا، تے پیارے نبی علیہ السلام دائے ہوئی دماد ابو العاص ابو جال کہن لگا آ چلیے، کہن لگا نہ میں نہیں جانا، میرے سسر نے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں بے شک کلمہ نہیں پڑھیا لیکن میں انہاں دے مقابلے تے لڑن نو نہیں جانا، تکے نال ابو جال نہ کھچ کے لیندا نال، اللہ دی مرضی مدینے آئے، جنگ بدر ہوئی، اس جنگ دے اندر پیارے پیغمبر علیہ السلام دے چچا سیدنا عباس اے بھی ہجے مسلمان نہیں سن ہوئے، پیارے پیغمبر علیہ السلام دا چچا عباس بھی ابو جال دی قیادت دے اندر میدان بدر دے اندر کافراں والوں لڑن واسطے، آپ دا دماد ابو العاص بھی کافراں دی فوج دے اندر،
اللہ نے فتح دے دی تھی مسلمانوں، 70 کافر مارے گئے اور بدر دے اندر 70 کافر قیدی ہو گئے۔ ان 17 قیدیاں دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دے چچا حضرت عباس بھی موجود، ان قیدیاں دے اندر پیارے پیغمبر علیہ السلام دے دماد ابو العاص بھی موجود۔ مسجد نبی دے اندر بن دیتا قیدیاں نو کو لوگاں دے گھراں دے اندر۔ میرے آقا نے اعلان کر دیتا ہے، آقا اعلان کیتا ہے کہ انہاں دا فدیہ دے دیو، جیڑا جیڑا فدیہ دیندا جائے گا اپنے قیدی نو آزاد کر کے لے جائے گا۔ اعلان ہو گیا، مکے دے اندر خبراں پہنچ گئیاں۔ جدوں مکے دے اندر خبر پہنچی ہے نا تے سارے مکے دے لوگ پیسے جمع کرن لگ گئے کہ اپنے اپنے قیدیاں نو چھڑا لے آئیے۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قتل نہیں کیتے قیدی، بلکہ انہاں نو فدیہ لے کے کیا کہ انہاں نو آزاد کر دیتا جائے۔ قیدی چھڑان لگ گئے۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا فدیہ حضرت علی رضی اللہ عنہ دے دوسرے وڈے بھائی حضرت عقیل انہوں نے ادا کیتا، وہ بھی بعد چ مسلمان ہوئے۔ حضرت علی رضی اللہ عنہ پہلے مسلمان ہو چکے سن بچپن دے اندر ہی، انہاں دا فدیہ انہاں نے دے دیتا۔ کہندے نے فادیت نفسی، حضرت عقیل یہ بھی قیدی ہو گئے، انہاں اپنا بھی فدیہ دیتا، حضرت عباس دا فدیہ بھی دیتا، آزادی ہو گئی۔ مدینے دے اندر پاک پیغمبر علیہ السلام مسجد نبی دے اندر بیٹھے ہوئے تے ابو العاص دے پائی پیارے پیغمبر علیہ السلام دے کول آ گئے۔ اے واقعہ طبقات ابن سعد علیہ بھی لکھیا ہے۔ اے واقعہ وز ابن کثیر رحمہ اللہ نے البدایہ والنہایہ دے اندر بھی نقل کیتا ہے کہ پیارے نبی علیہ السلام مسجد دے اندر بیٹھے ہوئے، اعلان ہو رہا ہے، قیدیاں نو چھوڑیا جا رہا ہے۔ اللہ دے رسول علیہ السلام دی خدمت دے اندر ابو العاص دے بھائی نے آ کے فدیہ پیش کیتا ہے کہ میرے بھائی ابو العاص نو آزاد کر دیتا جائے۔ این جدو میرے آقا دے سامنے اور چھوٹی جی گٹھری جی رکھی گئی نا تے پیارے پیغمبر علیہ السلام نے انج کھولیا، جدوں کھولیا اور دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دیاں نظراں ایک ہار دے اتے پہ گئیاں تے جدوں ہار دے اتے نظر پئی ہے فرماندے نے رکا لہو رکن شدیدہ، پاک پیغمبر علیہ السلام دی اتے رکت تاری ہو گئی۔ پیارے نبی علیہ السلام دا دل دہل گیا، اکھاں چوں آنسو جاری ہو گئے، دیکھ دے جا رہا نے اکھاں چوں آنسو جاری تے نظراں ہار دے اتے جمعیاں ہوئیاں۔ صحابہ ویکھ رہے نے کہ کیڑی کوئی نمی بات ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام آج انے غم زدہ کیوں ہو گئے؟ تے غم نبی علیہ السلام نے بیان کاری دیتا۔ آقا ان انصاف والے آقا فرماتے نے میرے صحابہ انج ہار پکڑیا ہے ہاتھ دے اندر، انج اٹھا کے آقا فرماتے نے صحابہ جان دیو آ ہار میری پیاری بیٹی سیدہ زینب نے اپنے گلے چوں اتار کے فدیے واسطے بھیجے ہیں تے جان دیو اے کیڑا ہار ہے؟ نبی علیہ السلام فرمان لگے جس دن میں اپنی پیاری بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نو کرو رخصت کیتا ہے، ابو العاص دے نال جس دن میں نکاح کیتا ہے،
ایدی زینب رضی اللہ عنہا انہ دی اما جان میری زوجہ محترمہ سیدہ خدیجہ رضی اللہ عنہ نے اے ہار اپنے گلے جو اتار کے اپنی بیٹی دے گلے دے اندر پہنایا سی. پیارے صحابہ میری بیٹی کولو دی والدہ دی نشانی سی جڑی فدیے دے اندر آ گئی. آنسو جاری نے اگے جڑی بات کہی ہے آقا فرماتے نے ان رضیتم اینا پیارا نبی اینا خیال رکھن والا ان اختیار ہون دے باوجود بھی صحابہ نال مشورے کرنے والا پاک پیغمبر علیہ السلام فرمان لگے میرے صحابہ ان رضیتم اگر تسی اس بات دی اتے راضی ہو جاؤ اگر تسی اس بات نو پسند کر لو ہار میری بیٹی نو واپس کر دیتا جائے اور ابو لاس نو فدیے تو بغیر ہی آزاد کر دیتا جائے. صحابہ دیاں نظراں چک گئیاں آقا تہاڈیاں مرضیاں اسی تہاڈے حکم دے پابنداں تسی سانو کیوں پوچھ رہے ہو اے توانو رب دی ذات نے اختیارات دیتے نے سونیا حبیبہ سانو پوچھن دی ضرورت نہیں. پیارے پیغمبر علیہ السلام نے صحابہ دے سامنے ابو لاس نو بلایا آقا فرمان لگے ابو لاس اے ہار میری بیٹی دی نشانی ہے میری بیٹی نو جا کے دے دینا او دی والدہ دی نشانی ہے او دے کول ایک شرط ہے مکے دے اندر جا کے میری بیٹی نو مدینے دے اندر بھیج دینا. کہنے لگے ٹھیک ہے. حضرت ابو لاس آزاد ہو گئے مکے دے اندر چلے گئے تے نبی علیہ السلام دی بیٹی نو جا کے درخواست کی تھی کہ تسی ابا جی دے کول چلے جاؤ مینو آزادیاں دے دیتیاں گئیاں نے میں معاہدہ کر کے آیا. تے سیدہ زینب رضی اللہ تعالی عنہ مکیوں نکلیاں نے ایک بد نصیب ہبار نامی کافر بے ایمان رستے دے اندر چھپیا بیٹھیا کہ نبی دی بیٹی دی سواری گزرے گی میں تیر مار کے تے نعوذ باللہ انہوں شہید کر دیاں گا. سیدہ رضی اللہ تعالی عنہ مکیوں نکلیاں انہیں اس ظالم نے تیر ماریا تے سیدہ زینب بچ گئیاں سواری نو لگا سواری بد کیے تے نبی دی بیٹی زمین تے گر گئی چوٹاں لگنیاں. ابو لاس نو پتہ چلیا آئے اپنی زوجہ محترمہ نو واپس لے گئے جس ویلے صحت مند ہوئیاں پھر مدینے دے اندر بھیجیا. ابو لاس بھی بعد دے اندر مسلمان ہو گئے نبی علیہ السلام کو مدینے پہنچے تے نبی علیہ السلام نے پیاری بیٹی اپنی نو حضرت زینب رضی اللہ تعالی عنہ نو بھیج دیتا ہے. اللہ دی ذات نے حضرت زینب رضی اللہ تعالی نو ایک بیٹا عطا فرمایا تے ایک بیٹی عطا فرمائی ہے. بیٹے دا نام علی رکھے ہے علی بن ابی لاس اور بیٹی دا نام رکھے ہے حضرت امامہ رضی اللہ تعالی عنہا نبی علیہ السلام دے اے نواسا تے نواسی اسی نہیں تذکرے کر دیں ساڈے کنا تک اتنی آواز ہی پہنچی ہے کہ نبی دے دو ہی نواسے سن حضرت حسن حسین رضی اللہ عنہ. انہاں تو علاوہ اج سانو سنیاں نو نہیں پتا کہ نبی علیہ السلام دے دو علاوہ نواسے نواسیاں بھی حسن کے نہیں سن. اے کون سن کنی عظمت والے سن. صحیح بخاری دی اندر ہے صحابہ دے نے پاک پیغمبر علیہ السلام نماز پڑھان لئی آوندے بابیو غصے نہ کریا کرو بچیاں نال پیار کریا کرو سونے نبی دی سنت کیسی ہے. پاک پیغمبر علیہ السلام مسجد نبی دے اندر آوندے تے آپ دی پیاری نواسی اے بھی نال ہی آ جاندی.
صحیح بخاری دے اندر میرے آقا اپنے مصلے تے کھڑے ہوندے نماز پڑھان لگ دے جماعت کران لگ دے تے کی کر دے اپنی نواسی نو کندھیاں تے بٹھا لیندے نماز دے اندر نماز پڑھان لگے نے نواسی کندھیاں تے بٹھائیے تے کی آندے اللہ اکبر جماعت بھی ہو رہی ہے تے نواسی کندھیاں تے بیٹھی ہے واہ ربا تیریاں شاناں نے نا نبی دی نواسی کندھیاں تے بیٹھی ہے تے سونا نبی مسجد نبی چ جماعت کرا رہے ہیں تے جدوں صحابہ دے نے نبی رکوع کر دے علیہ السلام تے پکڑ کے اپنی بیٹی نو نیچے بٹھا لیندے سجدے کر دے جدوں دوسری رکعت لی اٹھ دے تے پھر اپنے کندھیاں تے بٹھاندے واہوا حامل الامامۃ اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنی نواسی امامہ رضی اللہ عنہا انہاں نو اٹھا کے جماعت کرایا کر دے اور حضرت امامہ رضی اللہ عنہ اللہ نے کنی عظمت نال نوازیا اپنی تاریخ نو یاد رکھو جدوں سیدہ فاطمہ رضی اللہ عنہا وفات پان لگیاں نا تے وفات تو پہلے حضرت علی رضی اللہ عنہ کول بلایا کہنے لگے پیارے علی میں تے جا رہی ہوں رب کول میرے تو بعد اگر تساں نکاح کرنا ہویا تے میری ہمشیرہ حضرت زینب دی بیٹی امامہ نال کر لیا جائے حضرت فاطمہ رضی اللہ عنہا دی وفات تو بعد پیارے علی رضی اللہ نے سیدہ فاطمہ دی نصیحت عمل کر کے ایسے ہی نبی علیہ السلام دی نواسی حضرت امامہ نال نکاح کیتا ہے جنہوں پیارے نبی مصلے تے کھڑے ہو کے جماعت کراندے موڈیاں تے باندھے ہوندے اور میرے نبی علیہ السلام دا نواسا جدا نام علی بن ابی العاص قاضی سلیمان منصور پوری رحمت اللہ علیہ اللہ تیری قبر تے رحمتہ فرمائے انہاں سیرت کتاب لکھی ہے رحمت للعالمین او دے اندر بیان کر دینے بڑا مغالطہ ہے ذہن چوں کڈ لیا جائے جائے نبی علیہ السلام نے مکہ فتح کیتا ہے جدو مکے تے داخل ہوئے نے تے پیارے نبی علیہ السلام نے سواری دے پیچھے کنوں بٹھایا سی اللہ دے رسول علیہ السلام جدو بیت اللہ چ جا رہے نے تے پیارے نبی علیہ السلام نے اپنے پیچھے اپنے نواسے علی بن ابی العاص نو بٹھایا ہوئے تے بیت اللہ چ داخل ہو گئے سانو ذاکرہ نے ساڈے ذاکرہ نے یہ اج تک سنایا ہے کہ بیت اللہ تو بت اتارن لگے نا نبی علیہ السلام تے نبی علیہ السلام نے فرمایا علی میرے کندھیاں تے کھڑے ہو کے تے بت لا دیو تے حضرت علی فرمان لگے آقا تسی میرے کندھیاں تے کھلو جاؤ تے نبی علیہ السلام نے فرمایا اے نبوت دا بوجھ ابو بکر ہی چک سکدا علی تسی نہیں چک سکدے کیڑی کتاب دا حوالہ ہے ہی کوئی نہیں اصل یار لوکاں نے سانو ہٹا دیتا ہے دوسری طرف لے جانا اے علی کون سن جس دن مکہ فتح ہویا ہے تے پیارے نبی علیہ السلام دے ہاتھ دے اندر چھڑی ہے میرے آقا بت توڑ رہنے گرا رہنے تے پیارے نبی علیہ السلام نے اپنے صحیح نواسے حضرت علی بن ابی العاص نا دے فرق نال ادھر لے گئے ہے کیڑا معاملہ سی نواسا رسول او دی بجائے انہاں کالیاں نے کدھر لے گئے دماد رسول دی طرف حضرت علی رضی اللہ عنہ نبی علیہ السلام دے کندھے تے نہیں کھلوتے پیارے پیغمبر علیہ السلام دا نواسا رحمت للعالمین پڑھ کے دیکھو نبی علیہ السلام نے اپنے نواسے نو اپنے کندھے تے کھڑا کیتا بیٹا علی گرا دے بت مکہ فتح ہون والے دن بت شکن کون سی
پیارے پیغمبر علیہ السلام دا نواسا آپ دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہ، انہاں دا بیٹا حضرت علی سی جن نے بیت اللہ دے بت فتح مکہ والے دن توڑے اور بیت اللہ نو بتاں تو پاک کر دیتا سی۔ اے نبی علیہ السلام دی سب تو وڈی بیٹی، اور دو چھوٹی بیٹی جنہ دا نام حضرت رقیہ رضی اللہ عنہ، انہاں دا نکاح نبوت ملن تو پہلے نبی علیہ السلام نے اپنے چاچا ابو لہب دے بیٹے عتبہ نال کیتا سی۔ اپنی تیسری بیٹی دا نکاح ابو لہب دے بیٹے عتیبہ نال کیتا سی۔ عتبہ تے عتیبہ دوویں بھرا سن، رخصی نہیں کیتی، توڑیا نہیں، نکاح کر دیتا ہے تے رب نے نبوت دے دیتی ہے۔ پاک پیغمبر علیہ السلام نو نبوت مل گئی۔ ابو لہب اپنے دوواں پتراں نو بلاندا ہے، کہن لگا جے میرے ہی پترو تے محمدیاں صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں نو طلاق دیو تاں میرے سینے نو ٹھنڈ پوے گی۔ آ چاچا صاحب دے نبی دا سکا چاچا سی ظالم ہے ابو لہب، لیکن کی کہہ رہے ہیں کہ انہیں نبوت دا اعلان کیتا ہے، تبت یدا ابی لہب و تب، اے بھی صورت نازل ہو گئی تے کہن لگا ویکھ لو قرآن بھی میری تردید کر رہا ہے تے مینوں ٹھنڈ تاں پوے گی محمد دیاں بیٹیاں نو طلاقاں دے دیو صلی اللہ علیہ وسلم۔ انہاں دوواں نہیں طلاق دے دیتی ہے تے جان دیو جس باپ دیاں دو بیٹیاں نو طلاق ہو جائے او دے دل تے کی گزر دی ہے، لیکن رب نہ رب پھر اللہ نے وہی بھیج دیتی، سونے حبیبہ اپنی بیٹی سیدہ رقیہ دا نکاح سیدنا عثمان رضی اللہ عنہ نال کر دیتا جائے۔ کائنات دیاں بیٹیاں ویکھ دیو کسے دا رشتہ باپ تلاش کردا ہے، کدے کوئی بھائی اپنی ہمشیرہ دا رشتہ تلاش کر رہا ہے، لیکن پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات تو قربان جائیے آپ دیاں بیٹیاں دا نکاح شاملا رب آپ تلاش کر کے کر رہے ہیں۔ حضرت رقیہ رضی اللہ عنہ اللہ نے ایک بیٹا دیتا ہے، نبی علیہ السلام دا نواسا اے دا نام عبداللہ رکھیا ہے۔ اے عبداللہ بچپنے دے اندر ہی طبقات ابن سعد نے لکھے ہیں کہ چھوٹا بچہ دودھ پیندا ہے، انہاں دی والدہ محترمہ لٹا کے کم کاج مصروف ہو گئی ہیں تے مرغا آیا ایک انہیں اکھ دے اندر چونج ماری ہے تے پیارے نبی علیہ السلام دا نواسا شہید ہو گیا، فوت ہو گیا۔ ایک کوئی بیٹا رب نے دیتا ہے حضرت رقیہ رضی اللہ عنہ جو تے سیدہ رقیہ رضی اللہ عنہ جنگ بدر والے دن جدو میرے آقا میدان بدر دے اندر نے اس دن سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ دی وفات ہوئی ہے، پیارے عثمان رضی اللہ مدینے دے اندر نے انہوں نے دفن کیتا ہے، بعد دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے نے، پھر اللہ والوں وہی آئی ہے کہ سونیا اپنی دوسری تیسری بیٹی سیدہ ام کلثوم رضی اللہ عنہ انہاں دا نکاح بھی پیارے عثمان نال کر دیو۔ اللہ دی ذات نے حضرت عثمان رضی اللہ عنہ سیدہ ام کلثوم دے وچوں کوئی اولاد نہیں عطا فرمائی۔ اے نبی علیہ السلام دیاں 3 بیٹیاں نے تے چوتھی بیٹی سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ، انہاں چو رب العالمین دی ذات نے پیارے نبی علیہ الصلوۃ والسلام دے نواسے نواسیاں جڑے پیارے علی رضی اللہ عنہ دے نکاح دے اندر سیدہ فاطمہ رضی اللہ عنہ آئیاں نے، انہاں چو اللہ دی ذات نے ابن کثیر دی روایت دے مطابق 3 بیٹے عطا فرمائے نے۔ پہلا بیٹا محسن بچپنے فوت ہو گیا، پھر اللہ نے دوسرا بیٹا دیتا ہے، پہلے دا نام بھی نبی علیہ السلام نے محسن رکھیا ہے، دوسرے دا نام حضرت علی رضی اللہ کہنے لگے میں ہور نہ رکھنا ہے، پیارے نبی کہنے لگے سمیت حسنا، اور سونیا تسی رکھنا ہے کہ رکھنا، میں حسن رکھ دیتا اپنے نواسے دا نام۔
تیسرا بیٹا جدو رب نے دیتا ہے حضرت علی رضی اللہ عنہ پھر اظہار کرن لگے کہ میں نام اے رکھنا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا سمیت حسینن، میں دا نام حسین رکھ چھڈیا ہے۔ 3 بیٹے، ایک بچپن دے اندر فوت ہو گیا اور 2 بیٹیاں رب نے عطا فرمائیاں نے۔ ایک بیٹی پیارے پیغمبر علیہ السلام دی نواسی جدا نام سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نے ام کلثوم رکھے ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے نواسیاں اور ایک بیٹی انہاں دا نام حضرت زینب رکھے ہے۔ یعنی سیدہ فاطمہ رضی اللہ عنہا نے اپنیاں 2 بیٹیاں دا نام اپنیاں وڈیاں بھیناں دے نام نال، ایک دا نام زینب رکھیا، دوجی دا نام ام کلثوم رکھیا۔ اے ہوئی ام کلثوم رضی اللہ تعالی عنہا جنہ دا نکاح حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نال پیارے علی رضی اللہ تعالی عنہ نے کیتا سی۔ اے ساڈی تاریخ ہے۔ باقی اگلے جمعے انشاءاللہ حضرت حسن، حضرت حسین، سیدہ فاطمہ رضی اللہ عنہ انہاں دی تفصیلی سیرت اللہ دی توفیق نال آئے گی۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔